بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ غفور رحیم۔ آؤ میرے پیارے ساتھیوں بزرگوں، میں تمہیں ایک ایسا نسخہ دساں، اس نسخے تے عمل کرنا تھوڑا کم تے اللہ رب العزت دیا رحمتاں دا نزول فرماونا میرے پیارے اللہ رب العزت دا کم۔ آقا علیہ السلام نے فرمایا رحم اللہ رجلا، اے میرا سونا رب اپنے اس بندے تے رحمتاں دے نزول فرما دے جڑا بندہ قام من اللیل، خود بھی رات نو جاگ کے قیام کریندا ہے، نوافل پڑھدا ہے، قرآن پاک دی تلاوت کریندا ہے، فصلی وایقظ امرتہ، اور نماز پڑھدا ہے، نفل پڑھدا ہے، اور نال نال اپنی بیوی نو اپنی گھر والی نو بھی جگاندا ہے، او بھی نماز پڑھدی ہے۔ فرمایا اگر اس دی گھر والی جاگن دے اندر، نیندر ٹوٹن دے اندر، قیام اللیل کرن دے اندر سستی کرے، او پانی دے چھٹے مار کے اپنی گھر والی نو جگاون دی کوشش کریندا ہے۔ فرمایا اے میرے پیارے رب تو ایسے مثالی گھرانے تے اپنی رحمتاں دے نزول فرما۔ اگر چاہتے ہو تو اور میں اللہ دیا رحمتاں دے مستحق بن ونجوں، ول خود بھی رات نو جاگیا کر، تھوڑا جا حصہ رات نو بیدار ہو کے اپنے اہل خانہ نو جگا کے نوافل دا اہتمام کیتا کر، قیام اللیل دا اہتمام کیتا کر۔ آؤ میرے ساتھیوں بزرگوں، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے پیارے اللہ، جیڑا بھی میرا امتی عصر دے فرضاں تو پہلے 4 رکعتاں نفل پڑھے، رحم اللہ، اے میرے پیارے رب اپنے اس بندے تے رحمت فرما۔ اگر چاہتے ہو تو اور میں اللہ دی رحمت دے مستحق بن ونجوں، والعصر دے فرضاں تو پہلے 4 نفل دی پابندی کرنا شروع کر دے۔